کاکا، اگ توں ایدھر ہو کے پت سٹیپ مار۔ اگ سیک رہیا استاد۔ اوئے اگ سیک رہیا تے ایتھے آ۔ او پت کوئی سٹیپ چنگے چنگے سکھ لے میرے توں، ایدھر آ۔ ایدھر آ میرا پت۔ تھوڑا جیہا سیک نہ لواں؟ اوئے سیک لے، کی گل، چھلیوں اٹھاں؟ ایدھر آ۔ چھلیوں اٹھیا توں ایتھے بیٹھ۔ چل، دیہاڑی واری تے تیری جان نکل جاندی اے۔ تے استاد جی اینے پیسے لینے، اینے لینے آ۔ استاد جی، سٹیپ اوہ دسیو جیہڑا نا مینوں آسانی، ڈسکو زیادہ۔ چل، چل، چل۔ اجازت آ؟ ہاں۔ لو جی، میں چلاں فیر۔ کتھے نوں چلاں؟ اے پت کوئی کم آ جاندا ایمرجنسی۔ خیر۔ اوئے نہیں اوئے تائیا، او کوڑا۔ آہ کیہڑے سٹیپ مارن ڈیا توں؟ ہیں؟ استاد جی، تسیں خود لڈی وجاؤن ڈئے تے میں لڈی ہی پاؤنی آ۔ او تینوں لگی پوے کتے، توں لڈی پائی جاویں، توں مریں کتے، مگروں لتھ جا میرے۔ آہ گھر دی پنچایت مینوں پھڑا دیو۔ پنچایت چھڈ ایہنوں، سٹیپ مار۔ ایتھے وج کے ڈگ پینا۔ او چھڈ دے یار، ایڈا توں ہوشیار۔ میں تینوں دساں، میں تیرے باقی جیہڑا پیسہ دتا نا تینوں، باقی دتی اے، میں واپس لے لینی تیرے توں۔ ڈسکو وجاؤ فیر۔ چلو۔ اوئے، او چڑیل دا مجرا دیکھن ڈیا میں۔ لے فیر چل۔ جی اوئے، بس۔ ہن دعا کر میرا پت کوئی کم چنگا جیہا آ جاوے۔ تینوں میں دسدا، ہے توں نحس جیہا ہی ایں، بہہ جا تھلے، بہہ جا۔ پت تیرا کوئی چنگا جیہا پروگرام لگے نا، میری باقی موڑ دے۔ مینوں توں چاہیدا نہیں۔ نہایت برا منہ تیرا۔ تے تسیں مر جاؤ، پیسے ویسے ہی معاف ہو جانے۔ مر گیا، مینوں مارن ڈیا؟ او مینوں مارن ڈیا؟ او استاد نوں مارن ڈیا؟ استاد جی، ڈگی الٹی ورگا منہ آ تہاڈا، تسیں کیوں نہیں گل سمجھن دی کوشش کرن ڈئے؟ بیٹے، بوٹ تے دندیاں وڈھیاں ہوندیاں، ایہو جیہا منہ آ تیرا، تینوں پتا؟ استاد جی، ریشاں والا شوارما ہوندا۔ میں ایہہ گل کرن ڈیا سی تہاڈے نال کہ گاہک ایتھے جدوں آئے گا اودوں دیکھیو میرے سٹیپ، تے تہانوں میں کر کے دکھان ڈیا۔ اوئے کتے دا شناختی کارڈ ہوندا، جیہڑی میں پت گل کردا اوہ گل کر۔ مبارک ہو فیر، تاں بن گیا تہاڈا۔ بن گیا۔ میری گل سن لے، کہ سٹیپ چنگے چنگے سکھ لے، تاکہ اسیں پروگرام والیاں دے جدوں جانا نا، اگلے کہن ایہہ پارٹی سدنی۔ وجاؤ۔ آہ قلندری ڈھول پارٹی اسیں سدنی اے۔ وجاؤ، وجاؤ۔ ہاں۔ چل بئی۔ شروع کرو۔ اوئے، او توں تاں نچدا ای تاں کھوتے نوں شارٹ پئی ہوندی اے۔ او نچ تاں سہی انساناں وانگوں۔ استاد جی، تسیں وی تاں ایداں وجاؤن ڈئے، باندر نوں چابی دتی ہوندی، ڈنگ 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 ڈنگ، ہور کوئی نہیں آؤندا تہانوں؟ ڈانس توں ایڈا پتلا کردا، لنگر توں ایڈا سخت کردا، میں تاں حیران آں تیرے توں پت۔ کنا کو سخت لنگر کردا میں؟ آہ توں روٹی کھا کے پت بس کرا دینا تندور والے دی، تینوں پتا؟ تے نچدا نہیں، نچدا نہیں، بھکھ نہیں لگنی؟ نسدے نہیں۔ اچھا میری گل سن۔ ہاں جی۔ دعا کر پت کوئی گاہک چنگا جیہا آ جاوے۔ ایتھے آ جاؤ۔ اوئے، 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 اک منٹ آیو، اک منٹ۔ اوہ کون گڈی چ اترن ڈئے؟ اوئے، اوئے، چپ کر۔ گاہک آ، گاہک، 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 وجاؤ، وجاؤ۔ بالٹی۔ وجاؤ استاد جی، وجاؤ، گاہک آ۔ تیز، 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 تیز۔ ایدھر نوں ہوندا۔ تیز، تیز۔ او ٹھیکا لاؤ۔ اعلان کرن آئے ایتھے۔ آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ۔ او لگدا آ گئے آ۔ آ جاؤ بیگم، آ جاؤ۔ ہاں جی۔ بڑی دور آ گئے آں، ہن ایتھوں آپاں لے کے جانا ایہناں نوں، ٹھیک اے نا؟ گل بات کرنی آ پوری۔ ایتھوں، ایتھوں؟ ہیں؟ السلام علیکم۔ السلام علیکم بھا جی۔ بھا جی۔ ہاں، السلام علیکم جی۔ ایہنوں سکھاؤن ڈیا، میں وی نچائی جانا۔ بھا جی، ساڈا کاریگر اے بندہ، بڑا اچھا ڈانسر اے۔ اوئے، مطلب بھائی نا کاریگر تے ہے وا، مطلب ایتھے مالک کون نیں؟ بیٹھو۔ ایہہ میرے استاد نیں، بیٹھو پٹے دے اتے آ جاؤ، تھلے آ جاؤ، آ جاؤ۔ نہیں، نہیں بھائی، کوئی نہیں۔ نہیں، ایہہ تے پٹے تے۔ تے بھائی نے کتے بہن دی جگہ، اوتھے کوئی گل بات کرنی سی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ۔ میں وی ہونا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ۔ آ جاؤ۔ خیر ہووے تہاڈی۔ بھائی نے ایہنوں تے باہر رکھیا، او 2 منٹ بعد چ سددے ایہناں نوں۔ پت وا تہاڈا، ایہنوں باہر رکھ دئیے۔ ہاں جی بھائی جی۔ تسیں میڈم اگے ہو جاؤ۔ آؤ جی، ایدھر آؤ بیگم۔ او کاکا، ڈھول تاں باہر رکھ کے آ، توں ڈھول نہ بھانجا تے چکی پھردا۔ چل باہر رکھ کے آ۔ ایہہ باہر رکھنا؟ اوہ باہر ای رکھنا، ہور ایہہ چ پانی بھرنا۔ چل لے جا باہر۔ ایہہ شاگرد آ تہاڈا جی؟ بس جی، شاگرد کاہدا، استاد لگا ہویا میرے تے۔ اچھا۔ تے بچہ ڈگے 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 کردا سی۔ ایدھر لے آندا ایہنوں۔ ایہدا مطلب ایہہ تے ایہناں نوں گھر دکھاؤن والی گل آ فیر۔ ہاں، ڈکیت۔ اگلے دن لٹن آ جان۔ اوہ نہیں، نہیں، ہن اوہ کم چھڈ دتا۔ اچھا، اچھا۔ ہاں، ہن میں نچن تے لا لیا۔ اچھا، اچھا۔ آ جا تے پت، آ جا۔ جناب، گل ایہہ سیگی۔ کریں، بات کریں۔ اچھا، دوجے کاریگر وی ایداں دے ای آ یا ایہہ ای بہتا نہیں؟ اوہ ماشاءاللہ سوہنے آ جی، ایہدے تے لعنت پئی اے صرف بس۔ اچھا جی۔ ہاں، ایہہ باقی سارے منڈے خوبصورت مونہہ متھے لگدے آ۔ ہاں جی۔ ایہہ قلندری ڈھول گروپ تہانوں پتا ای نہیں گا۔ ہاں جی، بڑا نام سنیا، بڑا نام سن کے آئے آں جی۔ اکو ای اے جی، اکو ای۔ لیکن تہانوں پہلی واری ویکھیا، لیکن اوہناں دا تے سنیا اسی نام۔ میں دراصل اوہناں نال گیا سی کراچی۔ کون؟ میں اوتھے اوہ وجاؤن گیا سی۔ بندہ بیمار ہوندا، لاہور کھڑدے آ، تہانوں کراچی کیوں؟ اوہ بھا جی، بیمار نہیں ہو گیا جی، میں اوتھے ایم کیو ایم والیاں دا نا جیہڑا وڈا کوئی بندہ وا، ہاں۔ اوہناں دے اسی پروگرام وجاؤن گئے۔ برات وجاؤن گئے سی اوہناں دے۔ اوہ برات نہیں ہوندی اے۔ برات؟ مہندی، مہندی تے گئے سی۔ مہندی وجاؤن گئے سی۔ مہندی کدوں وجدی تے لگدی اے بھائی نے، مہندی تے کدی نہیں وجی۔ بھاجی، اپنا دماغ سیٹ کرو۔ کی ہو گیا؟ مطلب، دماغ تسی سیٹ کرو، مہندی وجاؤن ڈئے جے۔ بھاجی، مہندی تے ڈھول وجاؤن گئے سی۔ مہندی چ وڑ گئے۔ اوہ ڈھول وجاؤن گئے، پیپا وجاؤن گئے، روزے منگنے اسی۔ میں جیہڑی گل کرنی، اوہ دسو مینوں تسی۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ماشاءاللہ کس مقصد لئی پیدا ہوئے، کس سلسلے چ آئے ہو؟ بھائی نے، میرے چھوٹے بھرا دی شادی آ جی۔ اچھا جی۔ تے بڑے دھوم دھام نال اسی مطلب کرنا چاہنے آں پروگرام۔ لوکی بڑا پیار کردے نیں چھوٹے بھراواں نال، ماشاءاللہ۔ تے اوتھے مطلب ٹائم کی آ تہاڈا پہنچن دا؟ تسی سر ٹائم تسی دینا وا، ڈیٹ تسی دسنی، اسی تے پہنچنا اے۔ بھائی نے، کم تہاڈا، ٹائم اسی دسنے تہانوں۔ ظاہر اے وی تسی اک ٹائم دسو گے تے اسی کم تے پہنچ جاں گے۔ بھائی نے، جدوں جمعے والے دن جو ویاہ وا تے ظاہر آ راتوں رات تھوڑا نکل جانا، چور آں اسی۔ ظاہر آ صبح 8-9 وجے، تسی اپنا دسو کنے کو وجے پہنچ سکدے؟ تہاڈے اوتھے رواج گھڑیاں دا ہے نہیں؟ ہیگا۔ کوئی موبائلاں تے تہاڈے ٹائم نہیں آؤندا؟ کوئی ٹائم دسو تسی، اسی ٹائم سر پہنچ جاں گے۔ اسی ٹائم توں ادھا گھنٹہ پہلاں پہنچی دا۔ سانوں عادت آ۔ لو، ویری گڈ۔ نہیں آؤنا، نہیں آؤنا، ایداں نہیں آؤنا، ایڈی جلدی نہیں آؤنا۔ ایہہ نہ ہن پروہنے ستے ہون، اتے آ کے تسی سوں جاؤ۔ ساڈے پروہنے آؤندے بھاجی؟ ہیں؟ پروہنے وی آؤنے آ۔ بھائی نے، تے شگناں دا ویلا وا، پروہنے ای آؤندے آ۔ بھاجی، تسی سانوں ٹائم دسو، تسی جدوں سانوں ٹائم دس دینا، اسی ہالے تہاڈے گھر لائٹاں نہیں لگیاں ہونیاں، اسی اوتھے پھرن ڈئے ہونا۔ Very good. بلے بلے، تہاڈے ایہنوں رہن دیو بھاجی۔ بھاجی، تسی ڈیٹ تاں دسو، ڈیٹ کیہڑی اے؟ لو، ایہہ 23 تریک آ جی۔ آ دکھاؤنا بھاجی ذرا کاپی۔ ہاں، ساڈا آرڈر۔ ساڈے ماسٹر صاحب نیں، اللہ اوہناں نوں زندگی، ذرا ڈیٹ دسیو، کیہڑی تریک دسی؟ 23 تریک آ نا جیہڑی۔ 23 تریک تے پنج پروگرام اپنے۔ پنج پروگرام اے ساڈے کول۔ چلو، فیر ایہدا مطلب ٹائم نہیں ہے تہاڈے کول۔ نہیں، ٹائم تاں چلو بھائی، خیر اے۔ ہاں۔ اسی تہاڈے لئی ٹائم کڈھاں گے۔ کڈھاں گے، ٹائم کڈھاں گے۔ تسی چل کے آئے ہو، نالے ساڈی بھرجائی نوں نال لیاندا اے۔ ہاں جی۔ کجھ نہ کجھ تاں فرق پئے گا نا، ٹائم کڈھ لاں گے اسی۔ ساڈی بھرجائی پوری ہلدی مل کے آ گئی، اسی کیوں نہیں آؤنا ہے، لازمی آؤنا۔ بھاجی، تسی ساڈے آیاں مونہہ تے کالو مل لئی اے تے اسی ہلدی وی نہیں لا سکدے۔ ساڈے تاں ویاہ شگناں دے ہلدی دا بٹنا بنایا سی، اوہ تیری بھرجائی نے وی لا لیا تھوڑا۔ 23 تریک، 23 تریک؟ ہاں جی، 23۔ 23 تریک دن کیہڑا آ رہیا بھلا بھاجی، 23 تریک دا؟ ہفتہ۔ ہفتہ۔ منگل دا، میں منگل لگدا۔ میرے سائیں، منگل نوں تاں اپنا ناغہ ہوندا، اوہ ہفتہ ای بندا۔ اوہ توں وڈا گوشت کی گل اے، تیرا ناغہ کتھے ہوندا؟ ہیں؟ چولاں ماری جان ڈیا وچ گاہک دے سامنے۔ منگل والے دن بھاجی، منگل دا دن بندا۔ منگل والے دن۔ 23 تریک۔ ٹائم دسو ہن کنا؟ بھائی نے، منگل والا دن نہیں بندا۔ ہفتہ بن رہیا اے۔ جیہڑے تسی ڈائریکٹ کردے او، طلعت حسین والے ڈائریکٹ نہ کرو۔ ہاں جی۔ پاؤز نہیں ایڈے ایڈے پاؤ۔ ہاں۔ توقیر ناصر والے۔ تسی جیہڑی گل کرن آئے، اوہ گل فٹافٹ دس، ٹھا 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 ٹھا۔ چل۔ ٹائم نہیں نا ہیگا۔ تسی پہلے اودھروں ہو آؤ، فیر اسی کوئی ہور ویکھ لینے آں۔ بھاجی، اودھر اسی رہن جانا وا۔ تسی ٹائم دسو، اسی وجا کے اودھر تہاڈے ول آ جاں گے۔ اودھروں اسی تیرے تائے دے جنازے نال جانا، مینوں دس دے تے پروگرام واسطے جانا اوتھے۔ لو جی، 23 تریک آ تے ہفتے دا دن بننا فیر۔ ہاں، ہفتے دا دن۔ ایہہ منگل دا پیر، اوئے نہیں، تسی اگے پچھے جے، ایدھر جمعہ کدن دا ہوندا ایتھے؟ ایتھے جمعہ بدھ والے دن، کی مطلب تہاڈا؟ نہیں، اوہ جمعہ جمعے والے دن ای ہوندا۔ تے دو تن دن تسی اگے پچھے کرن ڈئے اکٹھے ای۔ بھاجی، اوہ ڈیٹ تاں اگے پچھے ہو جاندا ہوندا، تہانوں نہیں پتا۔ ایہناں نوں کم تے آ نہیں رہیا۔ ایہہ ڈیٹ دا واقعی اگے پچھے ہو جاندا۔ ہاں، پتا نہیں۔ اسی پتا کیوں کہ تہانوں منگل دس رہے آں؟ تے لوک منگل نوں صدقہ بہت سوہنا دیندے آ، بچہ ساڈا صدقہ وی لے جاندا۔ ہاں جی۔ تے استاد وی بہت اچھا بھیجدے آ مینوں۔ ایہہ تسی ٹینشن نہیں لینی ہیگی جناب، جیہڑے دولہے دے آسے پاسے سٹنے آ نا، ہاں جی، ہاں جی۔ اوہ پیسے ہور نیں۔ اچھا۔ جیہڑا وی نوٹ دولہے دے اتوں پھڑنا، اوہ صدقہ ای پھڑنا تسی اوہدا۔ ہاں، ایہہ ذہن چ گل رکھنا۔ ہاں جی، اوہ بندے لہدا نال لے لینا۔ میری گل سن لو۔ ہاں۔ اسی ہور لوک آں، اسی نا ایتھے ایداں نا میں تھپڑ مارنا، تینوں چھ گھمیٹیاں ہونگیاں، تینوں میں دس دیواں۔ سانوں تسی صدقہ لین والے سمجھدے آ؟ ہاں، تسی آپ ای کہیا۔ تسی اوہ نہ پھڑیو، اوہ نہ پھڑیو تسی۔ بس میں منڈے دی گل کرن ڈیا، توں لیکن ہونا اوہ 5-5 ہزار والا نوٹ آ، تسی نہ پھڑیو بھائی۔ پھڑ لاں گے۔ چلو، اچھا، اچھا، ایہہ دسو۔ نہیں، نہیں، اوہ صدقے دا ہونا بھائی، جیہڑا سر دے اتے ہونا نا، اوہ 5000 یا ڈالر ہونا کم توں کم، اوہ تسی پھڑنا نہیں، بس صدقہ۔ بھاجی، اسی پھڑاں گے۔ ٹینشن نہ لو۔ آہ ڈالراں دی گل کرن ڈئے آ، پرسوں پر جدوں گئے آں، تھوڑے سانوں ڈالر ہوئے، کنے خوش ہوئے آپاں ڈالر لے کے۔ کیسے فرش ورگے ڈالر سی اوہ۔ ایڈے تلکنے ڈالر۔ توبہ میرے، اودھر تصویر بنی ہوئی فیصل آباد دے گھنٹہ گھر دی۔ اوہ فیصل آباد دی ڈالر ہونے بھائی۔ اوہ تے میں کہندا امیرپور بازار ڈالر بنن ڈئے جی۔ نہیں نہیں بھائی، ساڈے کول نہیں، ساڈے کول امریکن کرنسی آ ساری۔ اچھا، امریکن۔ ساڈے اوہ، ہاں جی، یو کے توں وی مہمان آ رہے نیں ساڈے۔ اچھا، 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 اچھا۔ چلو اللہ خیر کرے۔ ایہہ دسو سفر کنا کو آ مہندی دا؟ سفر وی دس دیں، پہلاں تسیں پیسے دسو کنے بھائی؟ پیسے اسیں 5000 روپیہ فی بندہ لواں گے جی۔ 5000 روپے، ایہناں دیاں وردیاں۔ ساڈی برات چ تے کنے ای بندے ہونے آ، فی بندہ تسیں کیہڑا مطلب، اوہ بندے گھٹنے نہیں بھائی نا۔ او بھائی جی، اسیں اپنے بندے دی گل کردے آں۔ اچھا، اپنے بندے کنے بندے ہوندے ساڈے؟ 5000 روپے فی بندہ تے 10,000 ڈھول دا۔ 12 5، 60,000 اک ہو گیا تے ڈھول؟ ڈھول والے 10-10 ہزار اوہناں نوں پا لو۔ ڈھول اسیں رکھنے نہیں، واپس لے آؤنے دو۔ اوہ واپس لے آؤنے سی، اوہ تے اللہ معافی دے، تہانوں دین جانے۔ اوہ وجاؤن والیاں دے پیسے ہوندے آ۔ کنے؟ تے تسیں دینے بھائی، تہاڈے نال آؤنے آ۔ بھائی، اوہناں نوں اسیں پیسے اکاؤنٹ کری دے وچ۔ لے۔ اچھا، اوہناں دے 10,000 اوہناں دا ہو گیا۔ تے 60 ایہناں دا ہو گیا۔ 80 ہو گیا بھائی۔ 80۔ 80,000 ہو گیا جی۔ تے اوہ جیہڑے بندے تڑفدے اگے اینج کر کے، پتا نہیں کی ہوندا اوہناں دا۔ تڑفدے نہیں بھائی جی، اوہ ڈانس وچ جھمر بیٹھے۔ ٹاک، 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 ٹاک۔ تے انج لگدا جیویں مرگی پئی ہوندی اوہناں نوں، ہے نا؟ ہاں، بہت ماڑا کسے ویلے کردے آ گروپ، اسیں ویکھے۔ تہاڈی وی دوواں دی دگاڑے ورگی شکل، میں تہانوں کجھ کہیا؟ تسیں ساڈے بندے نوں جگتاں کرن ڈئے ہو۔ بھاجی، اوہ شکلاں دیاں کیہڑیاں گلاں۔ اچھا، تے کپڑے مطلب پینٹ شرٹ پاؤندے جے؟ بھاجی، آہ دیکھو، لباس پا کے نہیں بیٹھے۔ سوہنے یار، کلے سراں تے لے کے۔ ایہہ دیکھو بھاجی، ایہہ مکمل ڈانسر تیار۔ اچھا، ایہہ لباس نیں۔ ایہہ نا؟ مکمل تیار۔ نہیں نہیں، ایڈا نیواں نیواں نہیں کرنا بھائی، کھل کے نچنا۔ اوہو بھاجی، تہانوں دسیا وا۔ اوہ ویسے نیواں ہو کے نچن ڈیا، لگدا کتے نوں جتیاں ماریاں پت۔ صحیح نچی دا ہوندا۔ اچھا جی، 80,000 روپیہ تے ٹھیک ہو گیا بھائی۔ پیسے the tension ای کوئی نہیں، ایویں گھاٹا وادھا، محنت کاہدے توں کسے دی رکھنی اے؟ ہاں، رکھنی نہیں۔ خیر۔ ٹھیک اے جی، تسیں 10:30 وجے پہنچ جانا بھائی۔ ٹھیک ہو گیا جی۔ رات نوں؟ ٹھیک ہو گیا جی، جی۔ اچھا۔ تے گل بات ایہہ آ کہ ایڈوانس بازی کر دئیے ایہناں نوں۔ پہلے گل تے کر لو ساری۔ ہو گئی گل۔ لباس ایہناں دے صاف ہون، شکلاں ایہناں دیاں صاف ہون۔ بھائی نے ایہہ بندہ کم سے کم جیہڑے 10 بندیاں دی ترتیب ہونی، سب توں پچھلی لائن چ ہووے۔ ہاں۔ بھاجی، تسیں ایہدی بھاجی، تسیں میریاں تیاریاں تے دیکھنا، جدوں اسیں آؤنا وا، تسیں ساریاں نوں چھڈ کے دل کرے تہاڈا سارا خاندان مینوں چمی جاوے، میں ایڈا سوہنا بن کے آؤنا۔ دس۔ توں یاقوت آں، تینوں چمنا اسیں؟ نہیں۔ ہیں؟ تے گل ایہہ بھائی نے کہ ساڈیاں فرمائشاں جیہڑیاں نا، اوہ تسیں پوریاں کرنیاں۔ اسیں فرمائشاں تے نچدے آں، تہانوں پتا ای اے۔ ہاں جی۔ فرمائشاں تے آ۔ گل پتا تے ایدھر رون دا سی، ایدھروں کڈھ کے ایدھر پا لئے۔ نہیں نہیں، اوہ سیٹ کر کے رکھے نیں پیسے۔ سیٹ کر کے۔ ہاں جی، ہاں۔ کر کے سوٹ آ ایہہ۔ تے گل ایہہ آ بھائی نے کہ جیہڑا جیہڑا گانا ساڈے بندیاں نے تہانوں کہنا وا نا، ہاں جی، ہاں جی۔ ہاں۔ اوہ بیگم اپنے پرس چ رکھ لو۔ ایہناں مرضی دے گانے اسیں ایہناں کول کروانے نیں، ٹھیک اے؟ ہاں جی۔ ہاں۔ گانے تسیں دسو، اسیں اوہی گانے۔ بھاجی، جو جو کہی جانا، اسیں اوہ کری جانا۔ کری جانا، ہاں جی۔ تے بیگم، ایہہ وی کول رکھ اپنے ذرا۔ تے گانے دسو ذرا نا۔ ایہہ لو جی بھائی۔ ایہہ پھڑو نا، پھڑو۔ 80 ہزار مکیا وا۔ اوہ پیسے کتھے نیں، کیہڑے ملک دے جیہڑے تسیں سانوں دین نہیں ڈئے؟ اوہ وی دواں گے تسیں۔ اچھا، لے لیندے، کوئی نہیں اسیں۔ اوئے ویسے شگن ہوندا وا، پھڑو، ایہدی تے گنتی نہیں ہیگی۔ تینوں پتا نظر دتی اے، اصل لوک وڈے لوک۔ اوہ تہانوں کہن ڈئے سرھوں دا تیل لے کے آؤ۔ 100 روپیہ اینا تھوڑا بھاجی نظر ایہہ تاں۔ بھاجی تے بقایا رہ کیہڑے گئے؟ 80 چ ڈن ہوئی آ۔ تسیں گانے دسو چوہدری صاحب۔ 79,900 رہ گیا بقایا۔ بھاجی، تسیں گانے والی بکواس کرو، اسیں انشاءاللہ ڈانس کر کے دکھاواں گے تہانوں۔ یار، استاد نوں بکواس کہن ڈئے۔ اوہ استاد نوں تینوں کہن ڈیا۔ ہیں؟ استاد نوں گل کہنا۔ یار، توں غزنی۔ ہاں جی، گانے ہیگے آ جی، اوہ گانا اک مینوں بہت پسند آ، میرے بھائی نے کہیا وی وڈے بھائیے نوں جیہڑے پسند آ اوہ گانے۔ بھاجی، دسو۔ پہلا تسیں اوتھے وجاؤنا گانا، کہیں دیپ جلے کہیں دل۔ واہ، واہ، واہ۔ تیری کون سی ہے منزل۔ واہ۔ ایہہ جی۔ ایہہ گانا۔ ایہہ بھاجی نچن والا نہیں گانا۔ ایہہ تاں بھاجی تسیں اودوں گواؤنا وا جدوں تہاڈا شادی دے وچ کوئی بچہ مر جانا وا۔ ہائے، میں مر گئی۔ او تیرے بچے نہ رہن، او کالی شکل والیا، بلکہ سارے ای کالے وجود والیا۔ بھاجی، اسیں اودوں گانا وجاؤنا۔ او کالی زبان آ، ایہدا ڈھڈ پڑوا کے ویکھ لو، اندروں وی کالا ای بندہ لگدا۔ اسیں اودوں گانا ایہو جیہے بندے دے اندر بہت ہنیرا ہوندا، کیونکہ گناہگار ہوندا ایہو جیہا بندہ۔ سن تاں لو بھاجی، ایہہ اسیں گانا پتا کدوں وجائی دا؟ ہاں جی۔ جدوں لاڑے دی لت ٹٹے۔ ہاں جی۔ تے یا بھاجی اس گانے تے اسیں اچھا، اچھا، ساڈے دی نہیں ٹٹنی، ساڈے دی نہیں ٹٹنی۔ بھاجی، اسیں اس گانے تے اودوں نچی دا جو لاڑے دی والدہ نوں فالج ہو جاوے یکدم۔ اچھا، اچھا بیگم، چلو ایہہ نہ گاؤ۔ بیگم، تینوں کوئی سانگ پسند ہووے؟ ہاں، میں آپاں پیسے دینے ایہناں نوں۔ آہو، تے فیر اپنی مرضی دے گانے وی سنیے ایہناں کولوں۔ بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی نہ کبھی سنسار ملے۔ بس۔ حبیبی تیری خیر ہو جائے۔ ایہہ ڈھولاں والے گانے دسو سانوں۔ بھا جی، تسیں سانوں کتے اندر کمرے چ لجا کے سننا سارے ایڈے سستی والے گانے۔ ہاں۔ اوہ ساڈے تے کتے کوئی پرچہ کراؤنا آ کہ سانوں سزا کراؤنی آ، تے جیہڑے وی سانوں سزا ہووے تے اندر بیٹھے گانے گائیے بابل کی۔ بھا جی، ایداں دے گانے تے تاں اکھ نئیں ہلن۔ آہو بیگم، اوہ صحیح آ، مطلب۔ چلو فیر اوہ اک ایداں دے گانے تے تاں اکھ نئیں ہلن ڈئی، تسیں جسم ہلاؤنا ساڈا۔ تیریاں خیراں بچیا۔ اچھا، چلو۔ رنگیلا صاحب دی فلم دا اک سانگ آ، اوہ تے تہانوں پتہ مشہور سانگ ہے۔ ہاں۔ اوہ اک حسن کی دیوی سے مجھے پیار ہوا تھا۔ اٹھی میرا پت۔ پیار ہوا تھا۔ ایہہ لا لو بھا جی، پتہ ای نئیں لگدا منہ اتے آ کہ تھلے آ۔ بھا جی، ایہنوں لا لو، ایہہ نئیں پتہ لگن ڈیا۔ ساڈے سارے بندے وہم چ پئے رہن گے کہ کدھر نوں بھائی۔ نئیں، لا لو بھائی۔ بھائی، انج دی شکل ہوئے نا تے کلا کوئی ڈارک کلر دا پائی دا ہوندا ای، سمجھ۔ بھا جی، جدوں اسیں پاواں گے تاں ڈارک کلر دا ہو جانا۔ بس۔ ایہہ دیکھو نا، شیڈ پے جانا تہاڈا۔ دیکھو کنا کو ڈارک ہویا، دیکھو۔ پچھے کر کلا، چھت رکھی سر تے۔ او بی بی وڈھن ڈیا تینوں ایہہ۔ بھا جی، ہن اوہ کر لو گے، ایہہ کر لو گے تسیں۔ ایہہ وی نئیں بھا جی، کوئی ہور گانا نئیں۔ اچھا، ببلو، مینوں اک گانا بڑا پسند اے۔ بیگم، جیہڑا دل کردا دسو تسیں، 80,000 مکیا وا، جیہدے توں 100 دئی بیٹھا میں۔ اوئے ہوئے ہوئے، 100 دے بیٹھا، رقماں لے لے واپس۔ لے لے، جیہڑا تیرا کوٹھا پے جانا 100 نال۔ 79,900 روپیہ حالے وی رہندا وا۔ فیر گانا تاں کوئی چج دا دسو۔ اچھا، گانا ہن میں دس رہی آں، اوہ تہانوں گانا ای پینا اے۔ بھار ہور ہولا کر لینے آں۔ ایہہ کنے رہ گئے آ؟ 79,900 روپیہ بھا جی۔ لو جی، بیگم، ٹوٹے پیسے ہیگے؟ حالے رہن دو نا، پہلے گانے تے 20 روپے دبوں اپنے، جنے دینے اونے سروں ای لینے اپنے۔ 20 روپے میں باہر فقیر نوں دے آئی آں نا۔ تے ایہناں نوں کی دینا سی، باہر کیوں دتے توں؟ ایہناں نوں وی دے دیواں گی۔ اچھا، گانا دسو باجی، دسو۔ کوئی 20، 30، 50 والا وی ہے نئیں گا؟ نئیں ہے۔ اپنے فیر رہ جانے سی 79,950 روپے رہ جانے۔ ایہہ جنے اپنے لے جان، چنگی گل ای آ۔ ہاں، فٹافٹ رقماں لاؤ ساڈے کول۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اک گانا میں دساں؟ میرا دل یہ پکارے آجا۔ ہائے ہائے، جی۔ میرے غم کے سہارے آجا۔ ہائے ہائے۔ بھیگا بھیگا یہ سماں۔ ہاں۔ ایہہ ٹھیک اے بھا جی؟ نئیں۔ بھا جی، ایہہ تہانوں اینے سست گانے کیوں؟ تسیں بھکی پیندے آ؟ تے تیز گانے ہے نئیں تہاڈے کول جتھے تسیں بھا جی مرچاں وجاؤنیاں اوتھے، ڈھول وجاؤنے، کنے کو تیز آ جو۔ او بھائی، بھیگا بھیگا ہے سماں، اگے بارش دا مقام بنیا کہ اللہ تے رحم منگ۔ تے ڈھول ساڈا ایہہ گلے ہو گیا، تے مڑ کے بجنے ای نئیں۔ توں کی بھیگا بھیگا ہے سماں۔ جس بچے دی شادی۔ چلو ٹھیک آ بھا جی، تہانوں کوئی آؤندا تے اوہ ماڑا جیہا گنگنا دیو، تہانوں اسیں رومانس کریے بھا جی۔ سہرے ہو ساڈے یار۔ او یار، تہاڈا توں سالے جے، تہاڈا کتھے یار، اسیں پتہ نئیں کون، تسیں کون بھا جی، ایہہ کرن دا۔ بھرا ساڈا تے یار تہاڈا بنی۔ او بھا جی، کی ہو گیا؟ بندہ باہروں آیا، بچہ ساڈا۔ او بھا جی، اسیں ساری عمر کینیڈا رہیا، کی ایڈے ماڑے یار ہونے آ اوہدے؟ ایہہ کیہڑا تسیں گانا بھائی؟ اوہدے بھین بھرا ایڈے ماڑے تے یار نئیں ہو سکدے۔ بھا جی، اسیں گانا کرنا وا ڈسکو، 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 ڈسکو۔ ایداں دے کراؤ ساڈے کول، تیز تیز قسم۔ ہاں جی، تیز کوئی دسو نا۔ آہ کم ٹھیک اے تہانوں، آہ۔ ہیں؟ ایہہ کیہنے کرنا؟ ایہہ میں ای کرنا بھا جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ نہ، نہ، تسیں نہ کریا جے ایہہ۔ بہت ماڑا لگا بھا، آپس چ۔ اچھا، کنے بندے ہونے آ؟ اسیں 14 بندے ہونے بھا جی۔ سب توں پچھے جتھے ایہنے ہونا، اوہدے نال تسیں ہونا۔ بندے ہور کی اگے لاؤنے؟ اوئے، اسیں ڈیرے دار آں، اسیں مالک آں اس دکان دے۔ بھا جی، اسیں سب توں اگے ہونا وا، اسیں تہاڈے گھر چ وی ایداں پھرنا وا جداں وڈا جوائی پھرن ڈیا ہوندا۔ اسیں ہو سکدا تہاڈی ملنی اسیں لے لئیے، اینا اگے ہونا سی۔ مین اسیں ہونے آں۔ اچھا، ہاں جی، ہاں جی۔ پر ساڈے ویاہ چ نئیں ہونا مین تسیں، بالکل نئیں ہونا۔ لو بھائی نے، گل ایہہ آ کہ گن لو ذرا۔ ہاں۔ ایہہ 15 ای لیاندا سی؟ پورے ای آ، پورے ای، پورے، شکر آ، پورے ای آ۔ تہاڈی جیب چ موریاں ہوئیاں، گھڑی گھڑی گنی جاندے پیسے۔ اچھا بھائی نے، اسیں تہانوں ہن ایڈوانس کرن لگے آں۔ ہاں جی۔ تے تسیں لینا یا بھائی نوں دے؟ مینوں دینا۔ اوہ استاد ہونی ایڈوانس۔ تے گل ایہہ آ بھائی نے، ایہہ تسیں نا 23 تریک the time دے دتا آپاں نوں۔ ہاں، 23 دا۔ ٹھیک ہو گیا۔ لو جی بھا جی، تسیں 10:30 وجے پہنچ جانا اوتھے۔ ہر حال۔ پہنچ جانے، پہنچ جانے۔ ٹھیک ہو گیا۔ کوئی ٹینشن ای نئیں۔ تے گل ایہہ پورا 15,000 روپیہ جی۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ تے بقایا تے تسیں بسم اللہ کرو ذرا۔ خیر ہووے تہاڈی۔ گل تاں میں ادھر گڈی دیکھن جا رہے نیں۔ اچھا جی۔ کھڑی، کھڑی، اوہ پتہ کی گڈی اوتھے کھلاری آ، میں کہیا بچے بُچے جھریٹاں نہ ماردے ہون۔ آہو۔ لو جی بھا جی، تسیں ایہہ ذہن چ رکھنا وا کہ ذہن چ، ذہن چ، ذہن چ۔ ہاں جی، کپڑے سوہنے ہونے چاہیدے۔ کپڑے سوہنے۔ اس توں بعد اسیں جھمر پارٹی تے آؤنا، وری لے کے نئیں تہاڈے لینا، کپڑے سوہنے ہون جاں ماڑے، آہ نکلے پائے تہاڈے سامنے۔ نہیں، نہیں، ایہناں نوں پریس کر لینا نا چنگی طرح۔ لیکن بھائی نے پگاں اتے ہونیاں چاہیدیاں، پگاں لازمی ہونیاں۔ بھائی ڈیرا واں توں، آہ پگ ای آ اتے، میں لینٹر پا کے بیٹھا واں۔ ایہہ سوہنی پگ وا، آہ سوہنی پگ آ بھائی۔ سوہنی پگ اے۔ تے تہاڈی مہربانی آ بھائی۔ ہاں جی، ہاں جی۔ اسیں آنا وی نہیں تہاڈا رکھنا تے اتوں تہانوں ڈالر ہونے آ بھائی نے۔ واہ رے واہ، بس اتوں بارش ہو گئی تے فیر بھائی؟ نہیں، تہانوں فیر وی ڈالر ای ہونے آ۔ بارش وی ڈالر ای ہون گے۔ بھائی نے تسیں اوتھے شادی ہال چ وجا لینا، اسیں تہانوں اندر تک لے کے جانا اوتھے۔ خیر ہووے، خیر ہووے۔ اس توں بعد تسیں ایہہ ذہن چ رکھیو بھائی نے کہ 14 بندیاں توں بندہ نہیں گھٹنا چاہیدا۔ ہاں۔ بندہ گھٹے نہ 14۔ 15 چوں وی گھٹنا، چوانی وی نہیں گھٹنی چاہیدی 15 چوں۔ نہیں، نہیں، ایہہ میری گل سنو۔ 15 بندے نال، نالے کہندے 14 بندے آ۔ او بھائی، 15۔ ایہہ کہہ رہے نا، 15,100 ہو جانا ایہہ نال۔ ہاں جی، تے گل ایہہ آ بھائی نا کہ ایہہ لو پھڑو 15,000 روپیہ۔ ہاں۔ بقایا کنا رہ گیا اپنا بھلا؟ تے تہاڈا جی 80 چوں 15 گیا، بقایا کنا؟ بھا جی، 65 رہ گیا بس۔ 65 رہ۔ لو استاد جی، ایہہ پھڑو۔ اور ڈیٹ ایہناں دی 65 نہیں، 64 بھائی نا، 65,000۔ 64,900 روپیہ۔ ہاں، 100 گیا۔ 100 کتھے گننا بھا جی؟ ہیں؟ 64,900 رہ گیا بھا جی۔ ہاں جی۔ میں کہیا ببلو جی، لو جی بھا جی۔ 100 روپیہ نا ہور ایہناں نوں دوو، ایہنوں نا فیئر اینڈ لولی لے دین۔ ہائے ہائے بی بی، توں ایہدی بیوی آ، میرے تے کاہتوں ایڈی اکھ رکھی آ توں؟ بھائی میری گل سن، تینوں ویکھ کے نا ساڈے لاڑے نے نس جانا اے۔ ایہدے ویسے نا اس بچے دیاں شکایتاں بہت آؤندیاں۔ ہاں۔ ایہہ بچہ میں تاں چھیتی نال لیاندا ای نہیں۔ کیوں؟ یقین کرو، عورتاں دیکھ کے منہ چ انگلاں لے لیندیاں۔ بھئی ظاہر آ، 14 جنے صحیح ہون، 15واں وچوں بسورا ہووے، اگلے ویکھدے کی۔ یار، جیہڑی میں گل کردا، تینوں پتہ ای نہیں ہیگا۔ توں، عورتاں ایہنوں دیکھ کے مر جاندیاں نیں۔ مر جاندیاں۔ اینی ہمک آ ایہدے چ۔ اوئے۔ تیری مہربانی بھراوا، اودھر نہ آ گئے آویں۔ اسیں تے سدیاں ای میرا خیال برات چ پنج ست عورتاں۔ او بھائی، کیسا تہاڈا پیزے ورگا منہ آ، اوہدا کہن دا مطلب استاد نوں کہ ڈانس بہت اچھا، ایہہ سٹیپ میں کردا، ایہہ سٹیپ میں کردا واں۔ گھوڑا نکلیا اگے سٹیپ کری جا رہیا، دس۔ او نہیں باجی جی، تسیں لو جی بھائی جی، تہاڈے بندے وی پسند آ گئے سانوں، ایڈوانس بازی وی ہو گئی آ، بقایا تہاڈا جیہڑا رہندا وا، آنا آنا تہاڈی تلی تے رکھاں گے، ٹینشن بالکل نہیں لینی۔ اللہ خیر۔ اچھا، ایہہ دسو، برات جانی کتھے آ؟ برات دے اسیں اگے وجاؤنا کہ مہندی تے وجاؤنا، ایہہ دسو۔ نہیں، نہیں، تسیں برات والے دن ای آنا۔ اچھا، برات مہندی تے ہور سدے اسیں۔ ہاں، ٹھیک اے جی۔ ایہہ جیہڑے تڑفن پارٹی آ نا، ایہہ اسیں ویاہ تے سدی۔ ہاں، مل گئی والی پارٹی۔ تے برات جانی کتھے خیر نال؟ ایہہ جناب، اسیں جانا وا لاہور۔ تے منڈے دی خواہش ہیگی آ کہ ایہہ جدوں فیصل آبادوں نکلی موٹروے تے وی ساڈی گل ہو گئی آ ساری۔ ہاں جی، ایہہ جدوں گڈیاں چڑھنیاں موٹروے تے، تسیں اگے اگے وجاؤندے جانا وا۔ چدھر ایہہ جانی برات۔ یعنی کہ اسیں لاہور، فیصل آباد توں لاہور تک نچدیاں جانا۔ ہاں جی بھائی، تے پیسہ نہیں تہاڈے توں رکنا کوئی، تے جیہڑا اتے ہونا اوہ تہانوں دسیا ای، اوہ صدقے دا ہونا۔ بھائی، میری گل سن۔ بقایا ڈالراں دے چھٹے ہونے آ۔ میری گل سن لو۔ ہاں جی بھائی۔ تہاڈی مہربانی اے، لاہور تک اسیں کداں نچدے آں؟ ساڈی تے اپنا پنڈی پٹیاں جاندے بس ہو جانی اے۔ نہیں، نہیں، پیسے جدوں اینے ہون گے، بس بیمار بندہ، تہاڈی مہربانی اے، بیمار بندہ نہیں جانا۔ اپنیاں دوائیاں۔ جداں جداں ڈھول وجے اوداں اوداں۔ ہاں۔ ایہہ سارا کردے جانا، ایہہ جانا تسیں چنیوٹ تک۔ پنڈی پٹی۔ ہاں، ایہہ سٹیپ، ہاں۔ ایداں کرنا تہاڈے 14 بندے۔ دیکھ لو ذرا، ہاں۔ چنیوٹ ٹپدیاں تسیں آہ شروع کر دینا۔ ایہہ چیز۔ اگوں آ جانا علاقہ کھلا، فیر اگے فیر کالونیاں کٹیاں۔ ہاں جی، اگے اوہ پنڈ تھاں ختم ہو جانے آ موٹروے چ۔ ہاں جی۔ جیہڑے اتے پل اوہ ختم ہو جانی، فیر جگہ آ جانی کھلی، فیر تسیں ایہہ کرنا، اتے تھلے جتھے مرضی ہتھ ماریو بھائی۔ ایہہ اتھوں پنڈی پٹیاں تک آ۔ ہاں جی، پنڈی پٹیاں دے تک، بائی پاس تک ایہہ۔ آہ نہیں، آہ نہیں بھائی، ایہہ۔ ایہہ چیز۔ ایہہ کرو۔ ایہہ کرو۔ ایہہ کیوں برات ایدھر نوں جانی لاہور والا۔ ایداں کردیاں جانا، ایداں۔ ہاں جی، جے انج کیتا بھائی برات واپس ہو جانی سر۔ ہاں۔ ایہہ تسیں اگے نوں کرنا۔ ایہہ ہتھ تے جانی برات۔ ٹھیک اے۔ ہاں جی۔ یعنی کہ پنڈی پٹی تک آ۔ ہاں جی۔ مڑ کے جدوں پنڈی پٹی موڑ موڑ کراس کرنا ای آ۔ نہیں، نہیں۔ فیر ایہہ کرنا بھائی۔ ہاں جی، ہاں جی۔ یعنی کہ اک نہر شروع ہو جانی اے، نہر چ تاریاں مارنیاں ہیں؟ نہیں، نہیں، نہر توں پہلوں آہ سٹیپ بند ہو جانے بھائی۔ ہاں۔ جدوں انج کر کے شدریوں لاہور نوں مڑنا نا۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے تسیں فیر جگہ کھلی ہو جانی، اوتھے تسیں کھلا، کھلا، ہاں۔ بھا جی، تسیں ایہہ چاہندے ہو کہ تہاڈی موٹروے شروع ہوندے ای اسیں آ، تے توں آ، تے تیرا لاڑا جیہڑا آ، ٹھیک آ، تہاڈے بیڑے غرق ہون، ایڈی دور اسیں کداں نچدے جانا بھائی؟ بھائی نے کی ہو گیا؟ اسیں پیسے دتے تہانوں بھائی نے، 80,000 تے گل ہوئی اے تہاڈے۔ بھا جی، 80,000 چ گل ہوئی، ہن 80,000 اسیں اپنے پٹرول پوا کے ترے رہنا تہاڈے نال؟ کداں دی تسیں بیوقوفاں والی گل کرن ڈئے؟ شلواراں چ پٹرول پوا کے جانا۔ تسیں آپ گڈیاں چ بیٹھے ہو، اسیں اگے نچدے جائیے، کڈے برے لگاں گے یار تسیں۔ CNG دیاں۔ تے جھمر پارٹی تہاڈی اے۔ او مرے توں جھمر پارٹی، ساڈے نال سوہنے سٹیپ تاں توں مارنے آ۔ جدوں پیسے تہانوں دتے۔ میں تیرے تھپڑ مار کے گھما دینا تینوں۔ بھا جی، تھوڑا بہتا ڈانس ہوندا، تسیں جنا ڈانس کہن ڈئے آ، تسیں تاں بیوقوفاں والی گل کرن ڈئے۔ ایہہ تاں سانوں میٹر دے حساب نال وارے چ نئیں آؤن ڈیا۔ ہاں جی۔ وے دس، 5000 فی بندہ تسیں لے رہے او۔ بس کر بی بی، 5000 روپیہ لئی پھردی توں، 80,000 روپے دے وچ سانوں 100 کلومیٹر سفر کراؤن ڈئی آ۔ ویلاں بند نئیں۔ اسیں بھا جی ایداں دا شہادت والا کم نئیں کرنا۔ ہاں جی۔ ایڈی قافلے والی گل وا تہاڈی۔ یار، تسیں پیسے دسے کنے؟ پیسے دسے کنے بھائی تسیں؟ پیسے کنے؟ 5000 روپیہ فی بندہ۔ 80,000 روپیہ بنیا تہاڈا؟ ہاں۔ اسیں گھٹ کیتے آ؟ نئیں۔ تے فیر بھائی نے بندہ تہاڈا اسیں رکن کوئی نئیں دینا۔ بندہ اسیں تینوں رکن نئیں دینا۔ اوہ جنا سفر وا، بندہ بچنا کوئی نئیں ساڈا۔ ہیں؟ کیسی گل کرنی؟ سارے بندے نوں کھلیاں پے جانیاں وا۔ 80,000 اسیں تہاڈے کول لینا وا، مڑ کے 80 لکھ ساڈی لتاں تے لگ جانا۔ تے بس پیسہ تے رکنا ای نئیں، پیسے دی تے انج بارش ہونی اے۔ او بی بی، ساڈے بندے رک جانے جنا سفر دسن ڈئے۔ جداں اسیں 80,000 چوں کوئی نئیں نا گھٹایا، ہاں۔ ایداں اسیں ویلاں چوں وی نئیں گھٹاؤنے۔ او یار، انج کر کے اوہ ڈالر دے اتے ربڑ نئیں چڑھدی۔ ہاں۔ اوہدے اتے پٹی لگی ہوندی کاغذ دی، اوہ کھولنی، ایہہ کرنا وا تے ڈالر، ڈالر بھاویں۔ او بھا جی، کداں دا تہاڈا اجتماعی منہ آ۔ تسیں ایہہ دسو کہ ڈالر اسیں کھیہ تے سواہ دیکھنے یا موٹروے تے اسیں نچن ڈئے ہونا وا، سارا ڈالر تھلے ڈگ پینا وا۔ نئیں، نئیں، موٹروے تے سائیڈاں تے جالی لگی آ، اوہ تہاڈا اپنا ای بندہ ہونا جیہنے ٹپ کے کوئی اک نوٹ بہانا چلی جاندا پرے۔ استاد جی، اینا تر کے تسیں ڈانس کرنا، میں ایڈی نحش تے نئیں جانا ہیگا۔ بھائی نے ایڈی دور برات دی تہانوں کی ٹینشن؟ ٹینشن بھا جی، ایہہ ایڈی دور اسیں کتھے نچدیاں جانا؟ ساڈے تے بندے پھڑکے ڈگ پینے اوتھے۔ ہاں جی۔ تسیں جیہڑے ڈگے اوہناں دی پرواہ نئیں کرنی۔ اچھا جی۔ ساڈے 60 بندے ہونے آ بھائی۔ Very good, very good. اوہ اک کار چ دو دو نیں، 30 کاراں ہونیاں وا۔ اچھا۔ جیہڑا ڈگنا اوہدی تسیں پرواہ نئیں کرنی، اوہدے اتوں دی اسیں 30 گڈیاں لنگھنیاں وا نا۔ کی مطلب؟ چل بی بی۔ ماما، ایڈی دور وی نا، فیر نال پہیاں والے بوٹ لے دے سانوں۔ میں قانون ہتھ چ نئیں لینا چاہندا، اٹھ۔ ہاں۔ اٹھ تے۔ نہ، ٹھیک اے۔ توں کم نئیں ہتھ چ لین دیا، قانون کتھوں لے لینا؟ او توں باہر نکل، اسیں نئیں ایداں دا نچنا نچنا ایداں دے پروگرام تے۔ او بھائی، اک منٹ، اوئے اک منٹ گل سنو۔ او پیسے اسیں دینے بھائی۔ اوئے پیسے نئیں لینے جانے۔ میں تینوں دس دواں، توں مینوں جاندا نئیں ہیگا۔ وے بھائی۔ تینوں جاندا تے تیرے کول آئے آں یار۔ آہ جیہڑیاں عورتاں توں کہندا نا، اوہ کوٹھیاں چڑھ چڑھ تے اوہنیاں انگلاں واسطے اکھاں اندھیاں کر دے اوہنوں۔ نئیں، نئیں بھائی نے، تسیں ایہنوں لے کے آؤنا، بڑا اچھا بندہ۔ میں ایہنوں کدی وی نئیں لیانا کسے کم تے۔ بی بی، ایدھر ہو جا، میں قانون ہتھ چ نئیں لینا چاہندا۔ چل۔ وے بھرا، ڈیل ہوئی اے ساڈی۔ او ڈیل ویزے دی ہوئی آ، باہر نکل۔ آ پیسے دتے آ تینوں، پیسے دتے آ۔ او بھائی، ایہہ گل نئیں۔ اوئے، اوئے، کمینہ، تینوں میں تاں، اوئے، بیڑا، اوئے، جانا نئیں تے اوداں دسو سانوں تسیں۔ چلدا باہر۔ ہیں؟ روندے برات کراؤن نوں۔ لاہور نچدے جانا اسیں۔ پیسے تے دے ساڈے۔ کیہڑے پیسے؟ او نئیں۔ او چل بھج جا۔